سامعین محترم، اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد بے شمار لاتعداد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی سے اللہ والو اللہ تعالیٰ دی عطا کردہ توفیق خاص نال مالک دے دربار اندر حاضر ہاں۔ رب ساڈی سب دی حاضری تشریف آوری اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ جس محبت نال جس پیار نال تسی تشریف لے آئے ہو مرد و خواتین، اللہ پاک سب دا آنا اپنی رحمت نال قبول فرمائے۔ قدم قدم تے اللہ تعالی رحمتاں اور برکتاں عطا فرمائے۔ حضرات تسی احباب بخوبی واقف ہو کہ ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے اور اللہ دے پاک پیغمبر میرے توڑے دلاں دی بہار محسن کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا تذکرہ جاری و ساری ہے۔ حسب وعدہ اج دے خطبہ جمعہ اندر نبی پاک علیہ السلام دی عظمت شان آپ دا مقام اور نبی پاک دی رفت اور بلندی دے حوالے نال چند گزارشات کرن دا ارادہ رکھنا۔ آئیے میں بلا تاخیر اپنی بات دا آغاز کراں۔ اللہ تعالی نے کائنات اندر کئی ہزار قسم دیاں مخلوقات نو پیدا فرمایا ہے، لیکن سب نالوں زیادہ عظمت اور شان والی اگر اللہ نے کسی مخلوق نو بنایا ہے تو حضرت انسان نو بنایا ہے۔ انسان ہونا ہی ایک بہت بڑی عظمت دی بات ہے، انسان ہونا ہی ایک بہت بڑے مقام دی بات ہے۔ اللہ نہ کرے اسی انسان نہ ہوندے جانور ہوندے تے اسی رب دا کی کر لینا سی۔ اے مالک دا احسان ہے کہ اللہ تعالیٰ نے سانو انسان بنایا ہے، کہو الحمدللہ۔ انسان ہونا ایک اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت بھی ہے اور اللہ دا بہت بڑا احسان بھی ہے۔ اگلی بات میں کراں، ذرا توجہ میرے وال کرو، گٹے گوڑے چھڑو، محبت نال دھیان نال میرے وال دیکھو۔ نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے پیارے امتی ہو، انساناں دے وچوں اللہ تعالیٰ نے ایک پوائنٹ آواز ودانی ہے باقی ٹھیک ہے۔ اللہ تعالیٰ نے انبیاء دی جماعت دا انتخاب فرمایا ہے۔ انسان ہونا بھی بڑی عظمت دی بات ہے، پھر انساناں وچوں نبی بن جانا یہ اس تو بڑی عظمت دی بات ہے۔ یہ گل میں کراں جے تسی میرے وال توجہ کرو۔ ایک چیز ہوندی ہے کسبی، کسب کہندے نے محنت نو، تے ایک ہوندی ہے عطائی۔ دو چیزاں، ایک ہوندی ہے کسبی تے ایک ہوندی ہے، بولو ادھر ویکھو میرے وال، کی ہوندا ہے؟ جڑا کسب ہے نا، محنت کر کے بندہ مفتی بن سکتا ہے، محنت کر کے بندہ امام خطیب علامہ فہمہ، کسی فوج دے اعلیٰ درجے تے، کسی پولیس سے اعلیٰ درجے تے، کوئی سرکاری پرائیویٹ نوکری جاب کچھ بھی کر سکتا۔ محنت کر کے تسی حیران ہو جاؤ گل سن کے، محنت کر کے بندہ اللہ دا ولی بھی بن سکتا ہے۔
لیکن محنت کر کے بندہ نبی بن سکدا؟ بولو ادھر ویکھو میرے وال یار، کدھر ویندے پے ہو؟ توجہ میرے وال۔ محنت کر کے بندہ نبی بن سکدا؟ نبوت ایک عطائی منصب ہے، ایک کسبی نہیں ہے، یہ او منصب ہے جنہوں اللہ تعالیٰ نے عطا فرمانا ہے تے انہوں ہی ملنا ہے، کسی دوسرے نو منصب نہیں مل سکتا۔ اس واسطے اللہ تعالیٰ نے انسان بنائے، پھر انسانہ جو اللہ نے کم از کم 1.25 لاکھ لوگاں نو چن کے اللہ تعالیٰ نے انہاں دے سر پاک دے نبوت کا تاج رکھ کے تے اللہ نے ساری کائنات نالو افضل بنایا، اور انہاں 1.25 لاکھ بندیاں وچوں پھر اللہ نے 315 شخصیات نو چنیا تے جنہاں نو اللہ نے نبی بھی بنایا ہے تے نال اللہ نے رسول بھی بنایا ہے۔ ہر رسول نبی ضرور ہے، ہر رسول بولیے بولو، ہر رسول نبی ضرور ہے مگر ہر نبی رسول نہیں۔ اگل یاد رکھے، ہر رسول نبی ضرور ہے مگر ہر رسول، ہر نبی رسول نہیں ہے، ہر رسول نبی ضرور ہے۔ پھر اللہ تعالی نے ان 315 رسولان دے وچوں پھر اللہ نے 5 شخصیات کا انتخاب فرمایا جنہوں اللہ تعالیٰ نے ان 315 دے وچوں سب تو زیادہ عظمت اور شان عطا کر کے اللہ نے اولو العزم پیغمبر اور رسول بنایا۔ بات ختم نہیں ہوئی، پھر اللہ تعالیٰ نے ایک انتخاب اور فرمایا، ایک ہستی نو اور چنیا کہ جس ہستی نو انہاں 5 نو زیادہ، انہاں 15 نالو زیادہ، انہاں 1.25 لاکھ نالو زیادہ، بلکہ اللہ دے آسمان دی نیلی چھت تلے اور زمین دے سینے تے ساڈے ایمان اور ساڈے یقین اور ساڈی محبت دا عالم اے کہ رب العالمین دے آسمان دے نیلے چھت تلے اور اس زمین تے سینے تے آسمان والے رب دی ذات تو بعد اگر کائنات اندر کوئی اعلیٰ ہستی اور ذات ہے تو آمینہ دے لال محمد الرسول اللہ دی ذات ہے۔ اتنی عظمت، اتنا شان، اتنا مقام اللہ تعالیٰ نے۔ آئیے میں ایک بات عرض کراں، نبی پاک دی یہ عظمت بڑی ہے کہ اللہ تعالیٰ نے آمینہ دے لال نو ساری کائنات نالو آلہ بنایا ہے۔ اچھا میں کل تو اڑے کولو پوچھنا کہ ایک عظمت ہوندی ہے جڑی میں بیان کراں، ایک عظمت گل توجہ نہ سنو پھر گل لگے چلانے، ایک عظمت ہوئے جڑا کوئی مفتی پیر فقیر بیان کرے، کوئی عالم دین بیان کرے، کوئی اہل حدیث کو میرا دیوبندی بھائی کو میرا بریلوی بھائی بیان کرے، کوئی صحابی کوئی محدث کو عالم دین بیان کرے۔ یہ عظمتاں شانہ بیان کرنا اپنی جگہ تے بے شک بجان ہے، لیکن یہ ساری کائنات دیاں باتاں اپنی جگہ تے شان آمینہ دے لال دا ہوئے اور قرآن عرش والے رب رحمان دا ہوئے، جہان اندر اس عظمت دا کوئی مقابلہ کر ہی نہیں سکتا۔ نبی پاک دی عظمت واسطے ایویں بندے پھر گل آ گئی ہے تے آئی گل پھر رکھنی نہیں چاہیے دی، دھیان کریا جے، اکھاں کھولو تے سر چکو تے میرے وال ویکھو، ایویں گلاں کرنیاں آ نہیں مان دے، انج نہیں ہوندا اونج نہیں ہوندا، منکر نے بڑی ساری گل کر کے کہہ دینا یہ تے نبی پاک دی شان ہی نہیں مان دے۔ بھائی جویں دی تسی منوانا چاہندے ہو، اسی واقعی اونج دی نہیں مان دے، اسی نبی نو رب نہیں بنا دے، اسی بولو نبی نو رب نہ ساڈے کول بنایا جاندا ہے، نہ سانو قرآن اس بات دی اجازت دیندا ہے۔ اسی تے آمینہ دے لال دی او عظمت بیان کرنے ہاں جو رب دے قرآن نے بیان کیتی ہے، جو آمینہ دے لال علیہ السلام نے بذریعہ وہی اپنی زبان وچوں بیان۔ اچھا یار مینوں گل دسو، سیانے بیانے بندے بیٹھے ہو، نبی دی عظمت جھوٹے کسے کہانیاں دی محتاج ہے وے؟ بولیا جے نا؟ اج تانوں کی ہویا ہے؟ مینوں سچی سچی تو دسنا، بخار مینوں ہے، مینوں تے لگدا تانوں بھی ہے،
ایویں ہی ہے نا اللہ تمہیں صحت دے موسم کی تبدیلی کا اثر ہوں سارے تے نہیں نہ ہو کلا میرے تے چلو ہے ہوں تے نہیں نہ ہونا چاہیے نبی پاک دی عظمت جھوٹے قصے کہانیاں دی محتاج بول کے بولو نبی دی عظمت واسطے بولو رب دا قرآن کافی نہیں نبی پاک دیاں حدیثاں کافی نہیں بندہ ایویں اپنی کولوں بنا کے سناندا رہے ہیں ہن مشکل کشا صرف اللہ دی ذات ہے تے اسی نبی پاک نو مشکل کشا نہیں مانتے تے یہ مطلب یہ ہے کہ اسی نبی دی عظمت ہی نہیں مانتے یہ کتوں دا انصاف ہے حاجت روا صرف نوجوانوں بزرگوں ملازموں افیسروں کالجوں یونیورسٹیاں اندر پڑھنے والوں صاحب عقل لوگوں میں پوری ذمہ داری نال گزارش کرانگا اسی آمینہ دے لال نو مشکل کشار حاجت روا یا نبی پاک نو مختار کل نہیں مان دے تیدا کی مطلب کہ اسی نبی پاک دی شان ہی نہیں مان دے اللہ دی قسم ہے میرے جملے ریکارڈ ہو رہے ہیں یہ نبی دی عظمت ہے ہی نہیں یہ تے عظمت ہی عرش والے رب رحمان دی مختار کل ہونا رب دی شان ہے حاجت روا مشکل کشا ہونا میرے اللہ دی شان ہے کسے بندے دی نہیں کیا عجیب تہاڈی عدالت ہے کیا عجیب تہاڈا فیصلہ ہے آئیے میں وقت دے پیش نظر ارادہ تے میرا ہے وے کہ میں کچھ عظمتاں قرآن پاک چوں اور کچھ عظمتاں حدیث پاک چوں بیان کراں بہرحال اگر تے ہو سکیاں تے دوویں نہ ہویاں تے انشاءاللہ ایک پاسا تے لازمی بیان ہوئے گا بس تہاڈی توجہ دی ضرورت ہے میں محبت بھرے دو چار الفاظ بولاں سنیے ذرا میرے مالک نے آمینہ دلال دی عظمت نو کس انداز نال بیان فرمایا ہے رب دا قرآن سنو اپنے سینے منور فرماؤ دیکھنا میرے والے وے تے قرآن سن کے سینے ٹھنڈ پے گی میرے مولا دی پاک کتاب ہے فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ایسے کو رہنا چاہنا پائی اصل باقی ٹھیک ہے اللہ تعالیٰ جزا دے ایسے کو رہنا چاہنا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا فرمایا سونے محبوبہ تسی ساری کا یہ چیکاں کیوں ماردا پیا ہے دیاں چیکاں ایویں نکلی جاندیاں نے تسی ساری کائنات واسطے کل من لگدا ہے بھی بیمار ہو گیا اللہ صحت عطا فرمائے تسی ساری کائنات واسطے کل ہی کافی ہو اللہ فرماندے نے تسی سارے جہان واسطے کل ہی کافی ہو الا کافۃ للناس سارے جہان واسطے میں رب نے تانوں کلیاں نو کافی بنایا ہے حضرات نبی سونے دی عظمت نبی پاک دا مقام آپ دی شان آج تو نہیں دو چار دناں تو نہیں سال دو سالاں تو نہیں آج تو لکھاں تے ہزاراں سال اللہ دے بندے کی کر دے پے آج تو لکھاں تے ہزاراں سال پہلے اللہ پاک نے آمینہ دلال دی عظمت دا ترجہ بلند فرمایا ہے اجے زمین و آسمان بنے آئے اللہ پاک نے دنیا تے کوئی انسان نہیں بھیجیا اللہ پاک نے جہان تے اجے کسے بندے نو نہیں بھیجیا تے رب نے اپنی عدالت دے اندر دو لوگاں دا انتخاب فرمایا دو لوگاں دا دو اجلاس اللہ پاک نے بلائے نے ادھر توجہ میرے وال توجہ میرے وال دو اجلاس اللہ نے بلائے نے ایک اجلاس بلایا رب نے اپنی عظمت دے بارے ایک رب نے جلسہ کیتا ہے اپنی عظمت اور شان دے بارے اس جلسے اندر اسی تے تسی یعنی کہ ساڈیاں روحاں نو اللہ نے بلایا ہے اللہ نے نیکاں دیاں روحاں نو بھی بلایا ہے رب نے بریاں دیاں روحاں نو بھی بلایا ہے ہر نبی پیر پیغمبر عالم فاضل نو رب نے بلایا ہے اور اللہ پاک بلا کے فرماندے نے گل سنو وے
نہیں ہے अलस्सु बिरब्बे, ये नबी दी अजमत बयान होने लगी जे। फरमाया अलस्सु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब हां के नहीं है? ते असी सारे ने उथे बैक जुबान हो के क्या सी कालो बला, अल्लाह जी क्यों नहीं है? तुसी साडे रब हो, अल्लाह जी तुसी साडे हकीकी दाता हो, अल्लाह जी तुसी साडे पालने भाले हो, अल्लाह जी तुसी साडे रहन, तुसी साडे मुश्किल कुशा और हाजत रवा हो। अलस्सु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब हां या नहीं है? अल्लाह पाक नू असी सारे बंदे इस बात दा यकीन दिला के आए हां, हाँ जी अल्लाह जी तुसी वाकई साडे रब हो, वाकई रब हो। अल्लाह ने फिर एक दूसरा इजलास बुलाया है, इधर वेख मेरे वाल, मैं कुरान दियां बोलियां बोला। रब ने दूसरा इजलास बुलाया है, इस इजलास अंदर अल्लाह ने सिर्फ अंबिया दी जमात नू बुलाया है, रब ने सिर्फ नबियां नू बुलाया है, सिर्फ नबियां नू बुलाया है। और अल्लाह फरमांदे ने सुनो सारे नबी आए हो, मेरे नाल एक गल ते करो। हाँ जी अल्लाह जी की गल है? फरमाया वा इज़ा खज़ल्लाहु मीसाकन नबिय्यीन, वा इज़ा खज़ल्लाहु मीसाकन नबिय्यीन, तो ये सूरत आले इमरान जे है। फरमाया वा इज़ा खज़ल्लाहु मीसाकन नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा मअकुम लतुमिनुन्ना बिही वला तनसुरुन्ना। लो तर्जुमा सुनो, तुहानू सोने पैगंबर दी अजमत कुरान दी जुबानी समझ आ जाए। अल्लाह फरमांदे ने सारे नबियां दी जमात आई है, इधर वेखो सजे खबे वाले सारे ही। हाँ जी अल्लाह जी की आर्डर है। फरमाया मेरे नाल एक गल ते करो ना, वा इज़ा अख़ज़ल्लाहु मीसाकन नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा, फरमाया मैं तुहानू किताबां भी दे दियां और नबूवत भी दे दियां, तुहाडे सिर ते नबूवत दा ताज रख दियां और तुहानू किताबां ते शरीयतां दे दियां। तुसी दुनिया ते चले जाओ, तुहाडियां किताबां भी चलदियां होन, तुहाडियां शरीयतां दे सिक्के भी चलदे होन, ते सुम्मा जाअकुम रसूल, फिर तुहाडे अंदर एक आने वाला आ जाए, फिर तुहाडे अंदर एक मेरा नबी और रसूल आ जाए। हाँ जी अल्लाह जी फिर साडे वास्ते की आर्डर है? अल्लाह फरमांदे ने लतुमिनुन्ना बिही वला तनसुरुन्ना, तुहाडियां नबूवतां दे सिक्के चलदे होन, ते मेरा नबी आ जाए, मेरा रसूल आ जाए, मेरा पैगंबर आखिर ज़मान नबी आ जाए। सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा मअकुम, वो तुहाडियां तस्दीकां कर दे। अल्लाह सोने साडे वास्ते की आर्डर है? फरमाया लतुमिनुन्ना बिही। सुनी मेरा अहले हदीस भाई, ये सूरत आले इमरान आयत नंबर 82 ते 83 तर्जमे वाला कुरान लेके घर जाके पढ़ लेनी है, तेरे वीर दे तर्जमे अंदर शक नहीं होएगा। मैं इन्हां आयतां दा तर्जमा करके जमात करवा दिया, इंशाअल्लाह मैं अपने आंदा हक अदा कर छड़े आए हैं। अल्लाह फरमांदे ने लतुमिनुन्ना बिही वला तनसुरुन्ना, तुहाडे जिम्मे फिर दो काम होणगे, एक ते तुसी अपनियां नबूवतां छड़ देनियां ने, वला तनसुरुन्ना ते तुसी मेरे नबी दी मदद भी करनी है। अगे अगली आयत अंदर अल्लाह फरमांदे ने गल सुनो कि जे तुसी सारियां गल्लां करन तो बाद अल्लाह फरमांदे ने काला आकरार तुम, सूरत आले इमरान ते जनाब 83 नंबर आयत ही। काला नौजवान बाबियो तवज्जो तवज्जो कुरान, काला आकरार तुम, काला आकरार तुम व अखज़तुम, फरमाया तुसी मेरे नाल पक्का वादा कर दियो कि तुसी मेरे नाल पुख्ता वादा करके जाओगे। हुण सारे नबी बोले ने, सारे नबी बोले ने, नबी आदम भी बोले, नबी नूह भी बोले ने, नबी मूसा ते ईसा ते सारे नबी बोले ने, ते यकदम बोले ने मेरे वाल वेखिया जे एक बोल के आंदे ने कालो आकरारना, कालो आकरारना, अल्लाह सी तेरे नाल वादा करने आ, अल्लाह तेरे नाल पक्का वादा करने आ, असी तेरे नाल जेड़ा वादा करके जा रहे हैं असी पक्का इकरार करके जा रहे हैं। असी तेरा नबी अगर साडी मौजूदगी अंदर आ जाए,
اسی اس نبی تے ایمان بھی لے کے آوانگے, اسی اس نبی دی مدد بھی کرانگے. اگے اللہ فرماندے نے میری گل نہیں لے کھول سینے دے بٹن, میں تیری چھاتی تے قرآن دی آیتاں لکھنیاں چاہنا. اللہ فرماندے نے سم اگر تسی یہ پکا وعدہ کر کے جا رہے ہو تے اگلی گل سن لو, فمن تول بعد ذالک فمن تول بعد ذالک فاولئک هم الفاسقون. قرآن میں تیری عصمت تو قربان جاواں, ایتھے تسی میرے نال پکا وعدہ کر کے جا رہے ہو, لیکن اگر دنیا تے جا کے تسی مکر گئے, فمن تول بعد ذالک فمن تول نبیاں دی گل ہی کسے عام بندے دی گل نہیں ہو رہی. سنو پڑھیا لکھیا طبقہ, فمن تول کی ترجمہ کرو گے جا جڑے مرجی مسلک دا قرآن لے کے آ جا, تیرے ویر دے ترجمے اندر غلطی نہیں ہوئے گی. فمن تول بعد ذالک اگر تسی اوتھے دنیا تے جا کے پھر گئے, فاولئک هم الفاسقون. میں فاسق دا ترجمہ میں نہیں کراں گا, آپ ہی کر لیا یہ ترجمہ. نبیاں نو رب کہہ رہے ہیں اگر تسی اوتھے جا کے مکر گئے, فاولئک هم الفاسقون. نبیاں دی گل ہو رہی ہے. میں سوال کرنا چاہنا ہے سارے مجمع وچوں تے اپنی گل اینڈ ول جانا چاہنا. او کاڑے والے ہو اگر نبی دے آیا نبی دے آیا نہیں سوال بعد اندر ہوئے گا. میں ایک اور گل کرنی چاہنا. نبی پاک دنیا تے آ گئے نے, نبی پاک دی نبوت دا سکہ چلدا پیا ہے, مسجد نبوی دا سین ہے, مسجد نبوی دا سین ہے. نبی پاک باہروں تشریف لے آئے نے تے ویکھیا کی ہے مسجد نبوی دے سین دے اندر حضرت عمر بیٹھے ہوئے نے تے عمر دے ہاتھ دے اندر انج کر کے ایک تورات دا ورقہ پڑھیا ہویا, عمر جے عمر عمر جے عمر ہے. جڑا زمین تے بولدا ہے اللہ آسمان تے قرآن بنا دیندا ہے, جڑا زمین تے مشورے دیندا ہے آسمان تے اللہ قرآن بنا دیندا ہے. اے عمر دیاں گلاں نے, عمر ای تورات دا ورقہ پہ پڑھ دے نے تے آمینہ دے لال نے ویکھیا تے حضرت عمر نو کوئی گل نہیں کیتی ہے. نبی پاک دے چہرے دا رنگ بدل گیا, اکھاں چ خون آ گیا, چہرے تے غصے دے اثرات نظر آئے. ادھر ابو بکر صدیق نے نبی دے چہرے والے ویکھیا, واہ صدیق میں تیری عظمت تو قربان جاواں, جنے نبی دیاں اداماں بھی سمجھیاں نے, جنے نبی پاک دیاں اداماں نو بھی تکیا ہے. حضرت ابو بکر فرماندے نے عمر تیری ماں تینوں گم پائے, کیا تو نبی پاک دے چہرے والے نہیں پیا ویکھدا؟ ادھر ویکھ آمینہ دے لال دے چہرے والے. حضرت عمر نے نبی پاک دے چہرے والے ویکھیا, ادھر ویکھی ویریا حضرت عمر نے جلدی نہ تورات دا ورقہ بند کر چھڑیا ہے. نبی پاک دا غصہ ٹھنڈا ہویا نا, غصے ٹھنڈے تو بعد آقا فرماندے نے عمر پہ آ رہا یہ تو عمر تے تورات پہ پڑھنے ہے. آج اگر میری موجودگی اندر یہ صاحب تورات نبی موسیٰ بھی آ جائے وہ تورات نہیں پڑھے گا بلکہ میں محمد تے نازل ہونے والا قرآن ہی پڑھے گا, تورات نہیں پڑھے گا. نہیں سمجھے میں اگلی گل کراں. نبی پاک نے فرمایا کہ اللہ دے نبی زندہ نے, باقی سارے نبی دنیا تو جا چکے نے. اس وقت بھی ایک اللہ تے نبی زندہ نے پر دنیا اندر نہیں, آسمانہ تے زندہ نے, چوتھے آسمان دے. اس نبی دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام. نبی پاک فرماندے نے قرب قیامت حضرت عیسیٰ دمشق دے مینار تے اترن گے, زمین تے آن گے, 40 سال زندہ رہن گے. حضرت عیسیٰ شادی بھی کروان گے, بچے بھی ہون گے, لیکن انہاں 40 سالاں دے اندر حضرت عیسیٰ اپنے دین دی تبلیغ نہیں کرن گے. کائنات والے اگر قرب قیامت نبی عیسیٰ نے آنا ہے, نبی بن کے نہیں آنا بلکہ آمینہ دے لال محمد دا امتی بن کے آنا ہے. نبی بن کے نہیں آنا پر آمینہ دے لال دا امتی بن کے آنا ہے. نبی بن کے نہیں آنا, نبی بن کے نہیں آنا, امتی بن کے آنا ہے, امتی بن کے آنا ہے. حضرات بس میں اسے سوال کرنا چاہنا, اگر نبی پاک دے ہوندیاں نبی موسیٰ دی نبوت نہیں چل سکتی ہے, اگر نبی پاک دے ہوندیاں نبی عیسیٰ دی نبوت نہیں چل سکتی ہے, اگر نبی پاک دے ہوندیاں حضرت آدم تے ابراہیم دی نبوت نہیں چل سکتی ہے, اگر نبی پاک دے ہوندیاں کسے نبی دی کتاب نہیں چل سکتی ہے. لے آئی دعوت اہل حدیث ہے, آئی ساڈا پیغام ہے, آئی ساڈی محبت بری دعوت ہے. یار جے نبی پاک دے ہوندیاں کسے نبی دی نبوت نہیں چل سکتی ہے, نبی پاک دے ہوندیاں جے کسے
نبی دی کتاب تے صحیفے نہیں چل سکدے. مینوں دس نبی پاک دے ہوندیاں اج سونے ویرا نبی پاک دے ہوندیاں پھر کسی امام دا فتویٰ کیویں چل سکدا ہے؟ نبی پاک دی حدیث دے ہوندیاں پھر کسی مفتی دا قول کیویں چل سکدا ہے؟ پھر کسی بڑے دیاں گلاں کیویں چل سکدیاں نے؟ نہیں چل سکدیاں، نہیں چل سکدیاں. مینوں اللہ دی قسم ہے عظمت مصطفیٰ اے دا نام ہی ہے. نبی پاک دی عظمت اس بات دا نام ہی ہے. جس طرح نبی دی ذات دے ہوندیاں کسے دی ذات نہیں چل سکدی، ایویں آمینہ دے لال دی بات دے ہوندیاں کائنات اندر کسے دی بات بھی نہیں چل سکدی. اصل عظمت مصطفیٰ اس گل دا نام ہے. توجہ رکھو، نبی پاک دے ہوندیاں کسے دی ذات چل سکدی تے نبی دی بات دے ہوندیاں کسے دی بات بھی چل سکدی. اصل عظمت مصطفیٰ دا نام ہے، اصل شان مصطفیٰ دا نام ہے. ثم تولا بعد ذالک. اے نبیاں دی جماعت سن لو، اگر میرا نبی آن تو بعد تسی اپنی نبوتاں دے سکے چلائے تے فرمایا فاولائک هم الفاسقون. ایک نبیاں دے بارے رب کہہ رہا ہے جدو تو نبی دی حدیث رب دا قرآن آمینہ دے لال دی سنت اور شریعت دے ہوندیاں کہنا کہ میرا مولوی نہیں ماندا، میرا پیر فقیر ہمارے مفتی کا یہ فتویٰ ہے، مینوں دس رب نبیاں نو اے الفاظ کہہ رہا تو میں تیرے بارے کہڑے الفاظ استعمال کرا؟ رب نبیاں نو الفاظ کہہ رہا ہے تو مینوں دس پھر تیرے بارے کیڑے الفاظ استعمال کریے کہ جڑے نبی دی حدیث سے ہوندیاں پھر تانا سانو پھر گلا سانو کہ اسی نبی نہیں ماندے، اسی نبی پاک دی عصمت نہیں ماندے، اسی نبی پاک دی شان نہیں ماندے، اسی نبی پاک دا مقام سونیا میں باوضو ممبر رسول تے کھڑا جے مینوں اللہ دی قسم ہے جے جدا آمینہ دے لال نو اسی ماننے آ کائنات اندر جے نبی پاک نو ماندا ہی کوئی نہیں. اسی نبی دی ذات دے برابر کسے دی ذات نو لے آندے؟ بولو اگج کے بولو لے آندے؟ تسا نبی دے مقابلے چ امام نہیں کھلا رہے، تسا نبی دے مقابلے اندر کسے خیر نو امام اعظم نہیں بڑھایا. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. اسی نبی پاک نو مننے آ پر مصطفیٰ دے مقابلے اندر کسے بلے ویکھنا بھی گوارا نہیں کر دے. نبی دی حدیث سے مقابلے اندر امامہ دے فتوے تسی لے آؤ، نبی دی حدیث رد کر کے بزرگان دے قول اور قولیاں تسی منو تے بے ادب تے گستاخ اسی ہو گئے. نہیں ہو سکتا. اللہ دی قسم ہے آمینہ دے لال دی ذات دے ہوندیاں کسے ذات دی بھی لوڑ نہیں، مصطفیٰ دی بات دی ہوندیاں کسے بات دی بھی لوڑ نہیں. ہائے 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 مصطفیٰ دی ذات دے ہوندیاں کسے دی ضرورت نہیں. توجہ میرے وال، توجہ میرے وال. ہاں نبی پاک دی عظمت ہے، ادھر ویکھیا جے، ادھر ویکھیا جے عظمت ہے. نبی پاک دی عظمت ہے. کان کھولی ذرا اللہ کیا چاچڑ وانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بیت اللہ. کان کھول چاچڑ وانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بیت اللہ. ظاہر دے وچ پیر پھر ظاہر دے وچ میں کو چاچڑ وانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بیت اللہ. ظاہر دے وچ پیر فریدن تے باطن دے وچ اللہ. ہجے اسی گستاخ ہاں، لڑنا نہیں، جھگڑنا نہیں. میرا اہل سنت بھائیاں نو محبت بھریا پیغام ہے ویریا. اہل حدیث سی دعوت تے غور کرو، اہل حدیث سے منہج تے غور کرو. ساڈے محبت بھرے انداز سے غور کرو. انہیں کی آکھیا ہے رکشیاں چ گڈیاں تے بساں تے ٹرالیاں ٹریکٹراں تے قوالی لگی سنی نہیں؟ وہ کہ چاچڑ وانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بیت اللہ.
انہیں کیا مدینے جان دی لوڑ کو نہیں، چاچڑ چلے جاؤ، مکے جان دی لوڑ کوئی نہیں، کوٹ مٹھن چلے جاؤ، ساڈی محبت دے وے، ساڈا پیار ہے وے، اسی آنے نہ اکاڑا مدینے ورگا، نہ لاہور مدینے ورگا، نہ سندھ مدینے ورگا، نہ پاک پتن مدینے ورگا، نہ پنڈی مدینے ورگا، نہ اجمیر مدینے ورگا، نہ ہلارا مدینے ورگا، نہ سلطان باؤ سندھ مدینے ورگا، نہ جنگ مدینے ورگا۔ رب ذوالجلال دی قسم ہے، ساری کائنات دی ساری زمین اکٹھی کر کے مکے اور مدینے دی خاک تو قربان کر دیتی جائے تو مقابلہ پھر بھی نہیں ہو سکتا۔ بولو مقابلہ ہو سکتا؟ آج کے بولو ہو سکتا؟ نہیں ہو سکتا۔ تو اپنے دل سے الفت، سونیا غصہ نہیں، تسی میرے ویر ہو، تہاڈا دل دکھانا میرا مقصد نہیں، میرے پڑھے لکھے نوجوانوں نو میرا سوال ہے، دل کو لو پوچھے رب دے گھر بیت اللہ دی توہین نہیں۔ اگو بندے نچ دے ٹاپ دے نے، بندے پھر قوالاں تے پیسے سوٹ دے نے، وہ کہندا چاچڑ بانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بیت اللہ، تے گستاخ اسی ہو گئے، بے ادب اسی ہو گئے، نافرمان تے گندے اسی ہو گئے۔ اللہ دی قسم ہے جنجدہ امینہ دے لال نو اسی منے ہیں، میں اپنے عقیدے اندر جھوٹا ہوا، میں نو ایمان تے موت نہ آئے، جی میں دا اسی منے ہیں، میں دا کائنات اندر کسے بھی نہیں منے ہیں۔ اسی لڑان دے نہیں۔ اگلی گل سنو، ایچے قرآن لے آؤ، میرے ہونے سر تے رکھو اور نیٹ کھول، ایچے جمعہ روک کے چلا موبائل، اگر نیٹ تے قوالی نہ ہوئے، انہیں کیا جو مستوی تھا عرش پہ احمد احد ہو کر وہ مدینے میں اتر پڑا، احمد ہو کر، انہیں کیا احد احمد اندر کوئی فرق نہیں، صرف ایک میم دا فرق ہے، جے عرش تے ہوئے تے احد ہندہ ہے، جے مدینے آ جاتے احمد ہندہ ہے۔ تو انہوں نہیں سمجھ آئی، تو انہوں نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی، یہ نبی دی عصمت بیان ہو رہی ہے۔ انہیں کیا جے عرش تے ہوئے تے احد ہے، تے جے مدینے آ جاتے احمد ہے، سننا رکھیا واہ واہ سبحان اللہ، نبی دی شان بیان ہو رہی ہے۔ انہیں کیا احد تے احمد وچ کوئی فرق نہیں، صرف ایک میم دا فرق ہے، میم کٹ دیو تے احد ہوندا ہے، میم لا دیو تے احمد ہو جاندا ہے، پھر گستاخ اسی ہو گئے۔ ادھر ویکھ، ادھر ویکھ، میں بڑا گندا ہاں، میں بڑا گناہگار ہاں، میں بڑا پاپی ہاں، اللہ دی قسمیں میرا مسلک غلط نہیں ہو، اللہ دی قسمیں میرا عقیدہ میری دعوت غلط نہیں ہو، اسی بیت اللہ دی توہین نہیں کر دے، اسی مدینہ پاک دی توہین نہیں کر دے، اسی آنے نبی دی ذات ورگی کسے دی ذات نہیں، محمد دے شہرہ ورگے کسے دے شہر کوئی۔ اللہ کی کہہ رہے ہیں، یہاں جڑے بیٹھے رہے ہیں کی کہہ رہے ہیں، یہاں دے نے اللہ قوالی والا قوالی کر دے، بندے پیسے دین دے نے، بندے دولتہ سوٹ دینے، اور بندے دولتہ سیٹ کے آنے نے واہ واہ سبحان اللہ، کیا واہ نبی دی شان بیان ہو گئی ہے۔ اللہ دی یہ گل ایویں ہی ہے کہ جدو عرش تے ہوئے ادو احد ہے، جدو زمین تے آ جائے ادو احمد ہے، تسی تے نبی اکو ہی ہو، تو اکو ہی ہو۔ اللہ کہا نہیں، قرآن پڑھ، اللہ جی پھر کی ہو، فرمایا قل هو اللہ احد، پھر کہہ ادھر بیخ میرے والے ذرا محبت نہ ایک باری پھر کہہ، اجے جمعہ شروع ہویا انشاءاللہ، فرمایا قل هو اللہ احد، اللہ جی تسی تے اکو ہی ہو، فرمایا نہیں نہیں ایک نہیں، فرمایا پھر کی ہے، فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، فرمایا نہ میرے بچوں کوئی جمع ہے نہ میں کسے بچوں جمع آوا، احد احدیے، احمد احمدیے، احد احدیے، احمد احمدیے۔ اللہ دی قسم ہے کوئی ولی صحابی نہیں بن سکتا، کوئی صحابی نبی نہیں بن سکتا، تے نبی رب نہیں بن سکتا۔
بس آئی میرے مصطفیٰ دی عظمت ہے، کھال اپنے سینے، میں تیرے دل تے لکھاں اسی نبی نو اونج منیا جی میں رب دے قرآن نے منوایا ہے۔ ہائے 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 ہائے، اسی تو ان کرنے والے نہیں نبیو، اجے ادھر ویکھ میرے وال توجہ کر، نبیو جے تواڈے ہوندیاں میرا نبی آ جائے، جوانا گھر جا کے میرے جملے تے غور کرنا ہی، جے تواڈے ہوندیاں میرا نبی آ جائے تے تسی ایسے وعدہ کر کے فمن تولا بعد ذالک اوتھے جا کے مکر جاؤ۔ ہائے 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 ہائے، کی کما میں کی کما، مینوں لوکاں بہت کچھ آکھیا ہے، اللہ دی قسمیں میری باں کھڑی ہے، میں 7 سالاں چ بھی کدی کسے نو کچھ آکھیا ہوئے تو میں اگلی باری محمد دے ممبر تے چڑھنا چھوڑ دیا۔ اسی کسے نو بے ادب کافر نہیں کہندے، اسی کسے نو گستاخ نہیں کہندے، اسی آنے ساڑی کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا، غیروں سے کہا تم نے غیروں سے سنا تم نے۔ ہائے ہائے ہائے، عظمت عظمت سونے نبی دی، رب دا قرآن ہی کافی ہے، بولو رب دا قرآن ہی کافی ہے، پڑھئے قرآن پڑھئے، ایک اگے چلی گئے، فرمایا میرے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد، جلدی جلدی پڑھو جلدی جلدی جلدی، بس ہوندی جا رہی ہے بس ہوندی جا رہی ہے، نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ و ایک عظمت ہے، فرمایا میرے نبیو اگر میرا نبی آ جائے، ہاں جی تے فرمایا پھر کی ہوئے گا، فرمایا پھر تسی ساریاں نے اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے تے میرے نبی دی نبوت میں ترجمہ انج کرا، فرمایا جدو میرا نبی آ جائے، اے نبیو تسی لوکاں دے امام ہوو گے، میرا نبی تہاڈا امام ہوئے گا، دنیا تہاڈی مقتدی ہوئے گی، ادھر ویکھ میرے وال تیرے سینے ٹھنڈ پوے، دنیا تہاڈی مقتدی ہوئے گی، تسی میرے نبی دے مقتدی ہوو گے، ایسے ہی میرے نال گل کر کے جاؤ، تساں فیصلہ آپ ہی کر لینا، اے مجلس خاصہ امان دی، تساں آپ ہی فیصلہ، تساں آپ ہی سیانے بندے بیٹھے ہو، تساں آپ ہی فیصلہ، اے نبی دی عصمت ہے، تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصہ امان دی، جتھے نیوی پا لئی، تون چوک میرے وال، جتھے نیوی پا لئی، جتھے نیوی پا لئی، جتھے نیوی پا لئی، نبیاں نے تذکیر رہ گئی گل اماماں دی، اور جتھے نیوی پا لئی، میرے وال ویکھ، جتھے نیوی پا لئی، اللہ دی قسمیں کڑی رک جائے میں اے ہوئی پڑھتا رہا کہ بزرگی بزرگاں دی بے شک بجائے پر وعدے تے کاٹے دا مالک خدائے، امامت اماماں دی، امامت اماماں دی بے شک بجائے پر اطاعت دے لائق صرف محمد مصطفیٰ ہے، وہ جتھے نیوی پا لئی، جتھے نیوی پا لئی، نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، تے گل بڑی پیاری، اے آمن حدیث، اے آمن حدیث، اے آمن حدیث، پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی، جتھے نبی دی ذات آ جائے پہلی گل یاد رکھے آجے، یہ میرے پیغمبر دی پہلی عظمت ہے، جتھے نبی دی ذات آئے کسی اور دی ذات چل سکتی، تے جتھے نبی دی بات آ جائے بیلیو ذرا کھچ کے بولو کسی اور دی بات چل سکتی نہیں، چل سکتی نہیں، چل سکتی، اگے اگے قرآن پھر پڑھیے قرآن، اگے اللہ فرماندے نے دوسری عظمت کی ہے، اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس، سونے ساری کائنات واسطے تسی کلے ہی کافی ہو، اللہ جی کمیں کافی، فرمایا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا سونے تسی دنیا تے آئے ہو، تسی ساری کائنات دے نبی تے رسول بن کے آئے ہو، کوئی نبی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک بستی دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا ہے،
کوئی نبی ایک قوم دا نبی بن کے آیا ہے، نبی ابراہیم، نبی اسماعیل تے نبی نوح، یہ تینہ نبیاں، نبی لوط دا ایک کوئی زمانہ ہے، ایک کوئی زمانہ ہے، نبی یوسف اور نبی یعقوب دا ایک کوئی زمانہ ہے، نبی موسیٰ تے نبی شعیب دا ایک کوئی زمانہ ہے۔ ایک وقت اندر تین چار نبی آئے نے، ایک نبی ایک قوم والے، جدو واری آئی میرے تیرے نبی دی امتیاں تڑپ جائی، جدو واری آئی میرے تیرے نبی دی، جدو واری آئی آمینہ دے لال دی، جدو واری آئی عبداللہ دے چان دی، جدو واری آئی سردار عبد المطلب دے پوترے دی، جدو واری آئی سردار ابو طالب دے پتیجے دی، جدو واری آئی حسنین کریمین دے نانا جان دی، جدو واری آئی سیدہ فاطمہ الزہرا دے بابا دی، رب نے انداز بدلیا، فرمایا سونے یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، تسی کسے ایک علاقے دے نبی نہیں، تسی کسے ایک قوم دے نبی نہیں، ایک نبی ایک علاقے دا نبی تے امام بن کے آیا ہے، جدو میرے تیرے نبی دی باریاں آئیاں نے، رب نے انداز بدلے نے، رب نے طور تے طریقے بدلے نے، فرمایا تسی کسے ایک علاقے دے امام نہیں ہے، تسی کسے ایک علاقے دے امام نہیں، تسی کسے ایک علاقے دے نبی نہیں ہو، فرمایا محبوب سونیا جس تک میں خدا دی خدائی ہوئے گی اس تک قیامت دیاں دیوارہ تک تہاڈی مصطفائی ہوئے گی، جتوں تک میں خدا دی خدائی ہوئے گی اتوں تک تہاڈی مصطفائی ہوئے گی۔ یہ بھی میرے نبی دی عظمت ہے، میرا نبی قرآن کسے علاقے قوم دا نبی نہیں، میرا نبی ساری کائنات دا نبی بن کے آیا ہے۔ اگے ایک عظمت اور اللہ نے قرآن پاک اندر بیان کیتی ہے، یہ عظمت بڑی پیاری عظمت ہے، وہ عظمت ہے وہ اللہ فرمان دے نے وما ارسلناک الا رحمت للعالمین، سونے اسی تانوں ساری کائنات واسطے رحمت للعالمین بنا کے بھیجے ہے۔ ہر نبی نے رب دے کولوں رحمت مانگ کے لئی ہے، نبی موسیٰ نے رحمت مانگ کے لئی، نبی عیسیٰ نے رحمت مانگ کے لئی، نبی یونس نے رحمت مانگ کے لئی، نبی آدم نے رحمت مانگ کے لئی ہے، نبی سلیمان نے رحمت مانگ کے لئی ہے۔ جدو میرے تیرے نبی دیاں باریاں آئیاں نے، اللہ نے پھر انداز بدل دیتے نے، فرمایا سونیا تانوں رحمت دا سوال کرن دی لوڑ نہیں، تانوں رحمت منگن دی لوڑ نہیں، وما ارسلناک الا رحمت للعالمین، اسی ساری کائنات واسطے جی میں فرمایا الحمدللہ رب العالمین، جی میں سارے جہانہ دا رب ہاں، جی میں فرمایا تسی سارے جہانہ واسطے رحمت للعالمین ہو۔ میں تشریح اندر نہیں جانا چاہتا، میں وقت دی اجازت نہیں دینا، آئیے میں قرآن پڑھا، ایک نبی پاک دی اور عظمت ہے جڑی عام انسان تے عام رہ گئے، لیکن جڑی کسے نبی دے حصے بھی نہیں آئے، عام انسان تے عام رہ گئے، جڑی کسے نبی رسول پیغمبر دے حصے اندر بھی نہیں آئی، وہ کیڑی عظمت ہے، کیڑی عظمت ہے، سن لو تے سینے ٹھنڈ پہ جائے۔ ہر نبی اخلاق دا مالک ہے، ہر نبی نے رب نے اعلیٰ اخلاق دیتا ہے، ہر نبی دا کردار بڑا اعلیٰ، ہر نبی دا اخلاق بڑا اعلیٰ۔ جدو میرے تیرے پیر دیاں باریاں آئیاں نے، رب نے پھر انداز بدلے نے، فرمایا سونے تانوں اسی کلا اخلاق نہیں دیتا، اللہ کی دیتا ہے، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، فرمایا اسی تانوں خلق عظیم دا مالک ہی بنا چھڑیا ہے۔ باقی نبیاں نو رب نے کلا اخلاق دیتا ہے، یہ میرے سونے پیغمبر دی شان ہے جڑی رب دا قرآن بیان کر رہا ہے، اللہ نے آمینہ دے لال نو خلق عظیم دا مالک بنا چھڑیا ہے۔ ہائے ہائے ہائے، اگلی گل اس تو بھی بڑی پیاری جے، اس تو بھی بڑی پیاری جے، قرآن میرے مصطفیٰ دی عظمت بیان کر رہے ہیں۔ اتھے کسے پڑھیے، اتھے کہانیاں پڑھیے، اتھے قوالیاں گا کے تے غلط لوگاں دے عقیدے خراب کریے، ضرورت ہی نہیں۔ اللہ دی قسمیں 30 سپارے 114 دیاں 14 سورتاں میرے مصطفیٰ دی شان ہی بیان کر رہی ہیں۔ اور جدو قرآن مک جائے گا ادو پھر قوالیاں بھی کر لیں گے۔ میں تو جمعہ پڑھا رہا ہوں، جمعے تو بعد میں نے پوچھا جے قوال دا میں نہیں کیوں دا، تو آپ چانن ہو جائے گا۔ بندے آندے نے محفل سما ہوئے گی، محفل سما ہوئے گی، تو جنہ قوم دا بیڑا خرک نہ قوالاں کیتا ہے نہ کسے بھی نہیں کیتا، نہ قوم دا ستیہ ناس ہے نہ بے ایمانہ نے کیتا، کسے نہیں کیتا۔
ہائے ہائے اگلی گل فرمایا سونے اللہ اخلاق دیتا ہے ایک اور عظمت ہے وہ کیڑی ہے فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا سونے اسی تانوں شاہد بنایا ہے اسی مبشر بنایا ہے اسی نذیر بھی بنایا ہے اسی تانوں داعی الی اللہ بھی بنایا ہے ایک اور عظمت ہے جڑی اللہ نے صرف آمینہ دے لال نو عطا فرمائی وہ بھی قرآن اندر ہے ہجے قرآن پڑھ رہے ہیں ہجے حدیثاں پڑھنیاں نے کہو انشاءاللہ آج حدیثاں آج نہیں پڑھنیاں ہن دعا کرو پورا ہفتہ گڑا چل جائے دعا کرو اگر جلسیاں تے چل جائے بہرحال اللہ چلا دے گا فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا ایک یہ بھی عظمت ہے ایک اور عظمت ہے جڑی اللہ نے بڑی پیاری عطا فرمائی وہ بھلا کی ہے اللہ پاک نے سونے پاک پیغمبر نے ایک عظمت اتنی اللہ دیتی ہے کہ کسے موقع تے اگر میرا نبی نام ہی بولے میرا نبی سوچے خیال کرے اے میرے نبی دی عظمت ہے اللہ میرے محمد دیاں سوچاں نو پورے فرما دیا کردا سی اللہ کیویں پوریا کردا سی انج کھڑے نے تے کھڑیاں کھڑیاں نا آسمان والے نظراں اٹھائیاں نے چہرہ بھی آسمان والے کیتا ہے بولے نہیں زبان نو حرکت نہیں دیتی بس دل اندر ہی خیال کیتا ہے دل اندر ہی سوچے ہے یا اللہ کتے قبلہ بیت اللہ بن جائے سبحان اللہ کتے قبلہ بولو کتے قبلہ بیت اللہ بن جائے اجے سوچے ہے آسمان والے نظراں اٹھائیاں نے اٹھی تو دعا بن گئی مڑی تو قضا بن گئی ترچھی ہوئی تو ادا بن گئی جھکی تو حیا بن گئی نظر آسمان والے اٹھائیاں نے نبی دا معصوم چہرے نال آسمان والے رب دی طرف دیکھنا رب نو ایڈا چنگا لگے آئے اللہ فرماندے نے قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها سونیا منہ بولن دی لوڑ ہی کوئی نہیں تسی ساڈے والے ویکھ لے آئے تہاڈا ویکھنا سانو ایڈا چنگا لگے آئے اسی اج تو بعد تہاڈا قبلہ بیت اللہ بنا چھڑیا ہے ہائے ہائے ایڈیاں سونیاں نظر آنے ایڈیاں پیاریاں نظر آنے جی آسمانہ وال اٹھ جان اللہ قبلہ بیت اللہ بنا دے ایڈیاں سونیاں نظر آنے جے مکے تے پہ جان اللہ مکے نو مکرمہ بنا دے ایڈیاں سونیاں نظر آنے جے مدینہ یسرب تے پہ جان اللہ مدینہ منورہ بنا دے یہ نظر آن جے کتے عبداللہ تے پہ جان اللہ ابو بکر صدیق بنا دے جے نظر آن کتے فاروق تے پہ جان اللہ فاروق اعظم بنا دے کتے نظر آن عثمان تے پہ جان اللہ سخیان دا بادشاہ بنا دے یہ نظر آن کتے علی تے پہ جان اللہ شیر ببر بنا دے یہ نظر آن کتے عبداللہ بن عباس سے پہ جان اللہ مفسر قرآن بنا دے یہ نظر آن کتے ابو ہریرہ تے پہ جان اللہ حافظ الحدیث بنا دے یہ نظر آن کتے ابن عمر تے پہ جان اللہ متقیان دا امام بنا دے یہ نظر آن کتے حضرت ابو عبیدہ تے پہ جان اللہ امین الامت بنا دے لے مزہ میرے جملے آندہ کر اپنا ایمان تازہ آئندہ جمعے تک تیرا ایمان تازہ رہے گا یہ نظر ایڈیاں قیمتی نے یہ نظر ایڈیاں سونیاں نے یہ نظر ایڈیاں پیاریاں نے یہ نظر کتے حبشے تو چل کے آئے بلال تے پہ جان اللہ بیت اللہ دی چھت چڑھا کے اللہ محسن رسول ہی بنا دے ہائے ہائے ایڈیاں قیمتی نظر آنے ہیں ایڈیاں عظمت والیاں نظر آنے ہیں اگے ایک اور عظمت ہے جڑی رب نے اپنے قرآن اندر ہی بیان فرمائی ہے وہ اللہ کی فرمان دے رہے فرمایا سونیا ایک عظمت ایسی ہے جڑا عام بندہ تے بندہ رہ گیا رب نے کسے نبی دے حصے اندر نہیں دیتی پلا کیڑی ہے فرمایا سبحان الذی اسری بعبدہ سبحان الذی اسری بعبدہ
لیلا من المسجد الحرام الی المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ ترجمہ کی ہوئے گا، ترجمہ کی ہوئے گا، ستی قوم مزہ نہیں آ رہا، ایک ادھروں نہیں آ رہا، ایک ادھروں نہیں آ رہا، اج اللہ جانے کی بنے پیا۔ چلو چلو کوئی نہیں انشاءاللہ کوئی نہیں وعدے کاٹے بندے دے نال ہی نے، کوئی مسئلے پریشان نہیں ہونا، وعدے کاٹے ہوندے رہندے نے، ادھروں تے نہیں ہونا، ادھروں تے آنا چاہیے۔ سبحان الذی اسریٰ بعبدہ، ذرا مسکراؤ قرآن سنیے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ ترجمہ کی ہوئے گا، ستے رہن صدیق فاروق ہوری تو پھل کانتے آجا چپ کر کے، ستے رہن صدیق یا عظمت مولوی صاحب کدے ممبر تے چڑھ کے قوم نو قرآن سنایا ہوندا، اللہ دی قسم اج کدے قوم قبران نہ پوج دی، کدے ممبر تے چڑھ کے قوم نو حدیث سنائی ہوندی، اج کدے قوم بدعت نہ کر دی۔ ہوئے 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 مولویو تہاڈا بیڑا گھرک ہو جائے، تسی تے قوم دے پلے رہن ہی ککھ نہیں دیتا۔ ایڈی کالی پگڑی بنی، اللہ معاف کرے انہاں نو مرنا بھولے، ایڈی کالی پگڑی بنی، ایڈی کالی پگڑی تے ممبر تے بیٹھا ہے تے آندا قرآن نے تے نبی دی آمد دی خوشی اندر لڈیاں پان دا بھی حکم دیتا ہے۔ کہو استغفر اللہ، پھر آکھو اچھی آکھو مرو، پھر آندے ہو حافظ صاحب سانو مار دینے، ہو سکیا قرآن نے آکھیا نبی دی آمد دی خوشی چ لڈیاں پاؤ، اور کیڑا قرآن ہے جڑا پنگڑے پان دا حکم دیندا؟ قرآن سانو بھی پڑھا، وہ قرآن سانو بھی پڑھا نا۔ انہیں کیا نبی دی خوشی اندر قرآن کہندا لڈیاں پاؤ، کتنے لکھیا؟ ہو سکیا فل یفراہو دا معنی لڈیاں پاڑا، مر جا ڈوب کے۔ اگر قوم بھلا کی کہندی سبحان اللہ، واہ واہ سبحان اللہ، انا للہ و انا الیہ راجعون۔ آج ممبرہ تو سبق سونے غصہ نہ کرے، آجے کوئی سنیاں بابیاں دی لڑائی نہیں، میں ایسے واسطے پیٹدا پیا تواڈے سامنے ہاتھ جوڑدا پیا، اور 4 دن ساڈے نال کٹ لو، اللہ دی قسم ہے تواڈی دنیا بھی بن جائے گی، تواڈی آخرت بھی بن جائے گی۔ 4 دن کٹ ساڈے نال، کوئی 4 دن کٹ ساڈے نال یار، کوئی 4 دن رہ، اسی تینوں بے نمازی بھی لباں گے، اسی تینوں جھوٹ بول دے بھی لب جاواں گے، ساڈے اندر کو اور بھی کمیاں ہون گیاں، لیکن ساڈا عقیدہ اسی تینوں قبراں دے پجاری نہیں بڑھاواں گے، اسی تینوں لڈیاں پانا بھی کوئی دین ہے۔ نیٹ تے نہ ویڈیو موجود ہوئے، میں اگلے جمعے محمد دے ممبر تے نہیں آواں گا، جاؤ میرا چیلنج ہے۔ اللہ دی قسم جے جھوٹے بندے تے رب دی لعنت ہے۔ مولوی نے انجی آکھیا، ہو سکیا قرآن نے تے لڈیاں پان دا حکم دیتا ہے، تے کوئی ایت پڑھ کے آندا فل یفراہو، ہوئے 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 ہوئے، اور نبی لڈیاں پان آیا ہے، بولو، اور نبی نچن آیا ہے، استغفر اللہ۔ کی سبق دے رہے ہو مولویو، کی سبق دے رہے ہو؟ مرنا نہیں دے، ایک کوئی فرقہ واریت نہیں دے، اللہ دی قسم نچنا ٹپنا میرے محمد دا دین ہے ہی نہیں، سجدے کرنا میرے نبی دا دین جے، رب دا قرآن پڑھنا میرے محمد دا دین ہے۔ جاؤ اگلے جمعے لے آیا جے کتے قرآن دی کسے ایت دا حوالہ تے قرآن نے نچن تے ٹپن دا حکم دیتا ہے۔ آپ منڈے بیٹھے نے رنالے تو جمعہ پڑھ لائے نے، پترو دسو ملے آلے جی میں اپنی اکھاں نال بینر لگے پڑے نے، میں جھوٹ بولا میں رب دا دیندار ہاں، اتے لکھیا ہویا سی کہ 12 بجے نبی کی آمد کی خوشی میں فلاں بازار میں دھمال ڈالی جائے گی، اور نچے نے پھر بندے، ڈھول بجے ہے، اسی نچ دے نہیں تے اسی منکر ہو گئے، ساڈی دعوت تے غور کرو۔ او بھائی غصہ نہ کرے آجے، گھر جا کے سوچے آجے، جمعہ ختم ہو گیا، ٹائم ہو گیا، گھر جا کے سوچے آجے، گھر جا کے غور کرے آجے، اسی نچ دے ٹپ دے نہیں، اسی پنگڑے نہیں پاندے تے اسی گستاخ ہو گئے۔ نچنا میرے محمد دا دین نہیں ہے،
میرے نبی جا رہے ہیں، ادھر کتے ڈھول پیا بجدا ہے تے آمینہ دے لال نے کنا چنگڑا پا لیاں نے۔ اسی اس نبی دے امتی ہاں، کافی دور جا کے آقا فرماندے نے ابو بکر بھلا کنا چنگڑیاں کڈ کے ویکھ کا ڈھول بجدا پیا کہ نہیں بجدا پیا۔ نبی کی آمد کی خوشی میں دمال ڈالی جائے گی۔ ایک قوم نو اس پاسے کنے لایا ہے؟ کنے لایا ہے؟ بولو تو آڈے تے بھی نال پرچا ہوئے کو چار جی میرے نہ رہن تے صحیح ہوتے۔ کنے لایا ہے؟ ہاں میں نے پتا ہے میرے لڑکے ہوتے ہیں کلے دا تے دل نہیں نہ لگتا۔ کنے لایا ہے؟ ہائے ہائے ہائے، کل دی گل جے، سن لو کل دی گل جے، زور دی نماز میں ایک مسجد اندر پڑھی تو ایک گل ہو پئی، زور دی نماز کل دی گل، تو میں نے ایک بیلی پائی میرا کہنے لگا، وہ سکھیا جی یہ تو اللہ دی قسمیں ہے بھی ساڈا دوسرا بھرا سی اہل سنت بھرا، انہیں اتنے نماز پڑھی تو کہنے لگا مولانا یہ تو کل دی گل ہے، اسی اپنی ہوش اندر 12 وفات دی چھٹی کر دے رہے ہیں۔ یہ ساڈے الفاظ نہیں، اس بندے دے الفاظ نے، وہ بندہ اجے بھی جیوندا جاگدا، میں تواڈے متھے لا سکنا۔ اس تو بڑی کیڑی گل ہے؟ ہاں گل سنو، انج کھولو سینہ، او بھائی سینہ کھولو، دل کھولو، ساری دعوت تے غور کرو۔ میں نبی دی عظمت بیان کی تھی، اللہ دی قسمیں پلیوں ایک گل بھی نہیں کی تھی، رب دے قرآن دی آیتاں پڑھیاں نے، سونے نبی دیاں حدیثاں پڑھیاں نے، اور نچنا ٹپنا دین نہیں جے، یہ ساڑھے نبی دا طریقہ نہیں جے، اسی یہ کام نہیں کر دیتے، اسی بے ادب ہو گئے، ٹائم ہو گیا، میرا تو عنوان ہی مکمل نہیں ہویا، اسی تے اس نبی دے منن والے ہاں جدی عظمت اندر رب دے قرآن دیاں 6666 ایتاں دن رات بول دیاں پیاں نے۔ جڑی آیت میں پڑھی دا ترجمہ کر دئیے، اوہ جے تے قرآن ہی مکمل نہیں ہویا تو جی حدیثاں بھی رہیں دیاں نے، ایک جمعہ اور پڑھا دینا ہے، بولو پڑھا دینا ہے انشاءاللہ، تے ہون نہیں پڑھانا، 4 دن ٹھہر کے پڑھانا، جدو اینو صحت مل گئی ادو انشاءاللہ پڑھا دیاں گے، انہی دیر تک میں اگے مریض بندہ پھر ہون اگلی گال نہیں رہ گئی، کوئی وقت ہوندہ دی تو سپیکر بھی ساڑھ دیندے سال، کوئی نہیں انشاءاللہ صحت ہو جائے گی، اللہ خیر کرے، ٹینشن نہیں لینی۔ اے اسی کنج دی عظمت ماننے ہاں، نبی دی عظمت واسطے آخری گل سن لو، رب دا قرآن، بولو رب دا قرآن تے نبی دی حدیثاں آیا شانی، ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے، ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے، تو فلکاں تے آ جا چپ کر کے، رات تک دے پہنے ملک تیرا سونی شکل وکھا جا چپ کر کے، آ جا لے جا توفہ پاک نمازاں دا، وال سکھ جا عجز نیازاں دا، آ جا سبحان اللذی اسرا بے عبدہی، لئے نبی دی عظمت ہے، کوئی نبی بھی نہیں گیا، کوئی نبی نہیں گیا، والنجمی اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوى ان ہوا الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وہو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین فکان قاب قوسین فکان قاب قوسین او ادنا فاوحی الی عبدہ ما اوحی، ترجمہ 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 ترجمہ، فاوحی الی عبدہ، سویرے زور ویلے پوچھنا ہی اپنے مولوی صاحب کو، مولوی جی فاوحی الی عبدہ فاوحی الی عبدہ فاوحی الی عبدہ ما اوحی ما کذب الفؤاد ما رأى افتمارونہ علی ما یری ولقد رآہ نزلۃ اخری عند سدرۃ المنتہی۔